آپ کی بھرپور توجہ میں میں دعوت دے رہا ہوں شاعر اسلام، شاعر توحید و سنت، میری مراد امیر حمزہ شاہین صاحب کو۔ ایک نعرہ لگاؤ، نعرہ تکبیر۔ جاگ رہے ہیں ماشاءاللہ، نعرہ تکبیر۔ عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، شان صحابہ، شاعر اسلام امیر حمزہ شاہین۔ کہ روایت کریندا ہے جابر سہارا، روایت کریندا ہے جابر سہارا، میں ایک رات ڈیٹھا محمد پیارا صلی اللہ علیہ وسلم، روایت کریندا ہے جابر سہارا، میں ایک رات ڈیٹھا محمد پیارا، چنو چودویں سی تے کوئی کوئی ستارہ، میں دو خانوں ویکھا دوبارہ دوبارہ، خدا دی قسم چن مدمد سے آیا، محمد دا چہرہ سونا نظر آیا۔ محبت دے نال کہو سبحان اللہ، پھر میں کیوں نہ کہندا جاواں کہ ساڈا مدنی پیر لسانی ہے، مائی آمینہ دا دل جانی ہے، جیرا انگلاں تو چشمے چلا جاوے، نالے پتھراں تو کلمے پر آ جاوے۔ ساڈا مدنی پیر لسانی ہے، مائی آمینہ دا دل جانی ہے، جیرا انگلا تو چشمے چلا جاوے، نالے پتھراں تو کلمے پر آ جاوے، اونے نال اشارے دے، اونے نال اشارے دے، چن تور دکھایا وے، اونے نال اشارے دے، چن تور دکھایا وے، مدتاں دے یا دشمنوں بھائی بھائی بنایا ہے، ساڈا مدنی پیر لسانی ہے، مائی آمینہ دا دل جانی ہے، جیرا انگلاں تو چشمے چلا جاوے، جیرا پتھراں نو کلمے پر آ جاوے، اور سد مکہ مدینے دی، سد مکہ مدینے دی، دل میرے چرین دیئے، اور روڑت میری مینوں گل اے او کہن دیئے کی، کہ مکہ تے مدینے دے، مکہ تے مدینے دے، مکہ تے مدینے دے، بازار دکھا سانو، وچ خواب تے سونے دے، دیدار کرا سانو، ساڈا مدنی پیر لسانی ہے، مائی آمینہ دا دل جانی ہے، جیرا انگلا تو چشمے چلا جاوے، نالے پتھراں نو کلمے پر آ جاوے، خان نالے پتھراں نو کلمے پر آ جاوے، ساڈا مدنی پیر لسانی ہے، مائی آمینہ دا دل جانی ہے، جیرا انگلا تو چشمے چلا جاوے، نالے پتھراں نو کلمے پر آ جاوے، ہاں نالے پتھراں نو کلمے پر آ جاوے، ساڈا مدنی پیر لسانی ہے، مائی آمینہ دا دل جانی ہے، جیرا انگلا تو چشمے چلا جاوے، نالے پتھراں نو کلمے پر آ جاوے۔ نعتیہ کلام کے بعد شان صدیق اکبر پہ اشعار پیش کروں گا، محبت کے ساتھ سماعت فرمائیے گا کہ آقا دا غلام اول ابو بکر صدیق اکبر، آقا دا غلام اول ابو بکر صدیق اکبر، صحابہ دا امام اول ابو بکر صدیق اکبر۔ جناب صدیق نال محبت کرنے والے ذرا ہاتھاں نو چک کے کہو سبحان اللہ۔
پھر میں کیوں نہ کہندا جاواں کہ ابو بکر صدیق نو امیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا اساں ویکھیا حدیث وچ آیا ہے نبی پاک خورا خود فرمایا ہے میں نبی دا وزیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا اساں ویکھیا حدیث وچ آیا ہے نبی پاک خورا خود فرمایا ہے میں نبی دا وزیر ویکھیا ابو بکر دی بیعت کیتی حیدر جوان علی مقتدی ابو بکر امام ابو بکر دی بیعت کیتی حیدر جوان علی مقتدی ابو بکر امام او ایویں پنگیاں نے رولا پایا جان کے ایویں چرسیاں نے رولا پایا جان کے او بیعت کیتی جن حق نو پہچان کے میں نبی دا وزیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا اور خلافت دا وعدہ کیتا رب رحمان 18ویں سپارے وچ دسیا قرآن خلافت دا وعدہ کیتا رب رحمان 18ویں سپارے وچ دسیا قرآن او پاویں مارے پاویں مرے پاویں مردا رب اپنے ہی وعدے پورے کردا میں رب نو کدی ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا اساں ویکھیا حدیث وچ آیا ہے نبی پاک خورا خود فرمایا ہے میں نبی دا وزیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا اساں ویکھیا حدیث وچ آیا ہے نبی پاک خورا خود فرمایا ہے میں نبی دا وزیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا اس واسطے میں محبت دے نال کہنا چاہنا کہ لے شوق سے نام صحابہ کا کر چرچا عام صحابہ کا لے شوق سے نام صحابہ کا کر چرچا عام صحابہ کا گر تجھ کو طلب ہے جنت کی تو پلہ تھام صحابہ کا ابو بکر صدیق نو امیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا اساں ویکھیا حدیث وچ آیا ہے نبی پاک خورا خود فرمایا ہے میں نبی دا وزیر ویکھیا اس واسطے میں 2-3 جملے پیش کرنا چاہنا وا کہ واہ حسین اساں تینوں عالی شان ویکھیا واہ حسین اساں تینوں عالی شان ویکھیا راضی کیتا انج رب رحمان نو راضی کیتا انج رب رحمان نو دے کے اپنے تو سارے خاندان نو میں ویندا قربان ویکھیا ابو بکر واہ حسین اساں تینوں عالی شان ویکھیا واہ حسین اساں تینوں عالی شان ویکھیا راضی کیتا انج رب رحمان نو لے کے اپنے تو سارے خاندان نو میں ہوندا قربان ویکھیا واہ حسین اساں تینوں عالی شان ویکھیا واہ حسین اساں تینوں عالی شان ویکھیا